شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا وشفاء صدورنا وقرة عيوننا ومأوانا وملجانا وسيدنا ومرشدنا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأقيموا الصلاة وآتوا الزكاة صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین وعلى آلک واصحابک یا سیدی یا محبوب رب العالمین۔ انتہائی قابل صد احترام دوستو بزرگو بھائیو، اللہ رب العالمین دی پاکیزہ کلام قرآن مجید فرقان حمید برہان رشید دی اس مقدس کلام دی اس لا ریب بے عیب کلام مجید دے چند کلمات طیبات آپ حضرات دے سامنے تلاوت کرندہ شرف حاصل کیتا ہے۔ دعا فرماؤ رب العالمین مجھنا چیز نو حق سچ بیان کرندی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین اسانو سبنو حق سنن سمجھن قبول کرن اور اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ احباب گرامی، پچھلے جمعۃ المبارک تے انفاق فی سبیل اللہ یعنی اللہ دے رستے دے اندر خرچ کرن دے جو فضائل نے اور نال نال عشر دے جو احکام سن مختصر جیا انہاں دا تذکرہ کیتا۔ آج تو میں آپ حضرات دے سامنے نماز دا موضوع شروع کرن لگا۔ انشاءاللہ العزیز آئندہ چاند جمعہ تک یہی موضوع میرا رہے گا، نماز دے فضائل و مسائل، ارکان نماز اور انہاں دے طریقہ کار ادائیگی۔ انشاءاللہ چند جمعے میرا یہی موضوع چلتا رہے گا۔ قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العالمین نے ارشاد فرمایا
وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، نماز ادا کرو اور زکوٰۃ ادا کرو۔ اور حدیث مبارکہ دے اندر میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، بخاری شریف دی حدیث ہے، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بنی الاسلام علی خمس، اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھی گئی ہے۔ اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھی گئی ہے۔ شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ، اس گل دی گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں اور محمد صلی اللہ تعالی علیہ وسلم اللہ تعالیٰ دے سچے رسول نے۔ وَإِقَامُ الصَّلَاةِ، نماز ادا کرنا، وَإِيتَاءُ الزَّكَاةِ، زکوٰۃ ادا کرنا، وَحِجُّ الْبَيْتِ، وَصِيَامُ رمضان، جس نو طاقت ہوئے استطاعت ہوئے اللہ دے گھر جا کے مکہ شریف حج کرنا اور ماہ رمضان المبارک دے روزے رکھنا۔ اے 5 چیزاں ایسیاں نے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا انہاں تے اسلام دی نی رکھی گئی ہے۔ ذوق نال کہہ لو سبحان اللہ۔ اسلام دی بنیاد اور نی اینا 5 چیزاں تے رکھی گئی ہے۔ کلمہ شریف تو بعد سب تو اہم ترین رکن جڑا ہے وہ نماز ہے۔ کلمہ شریف تو بعد سب تو جڑا اہم ترین رکن ہے ارکان اسلام وچوں انہاں 5 نو جنہاں تے اسلام دی بنیاد رکھی گئی ہے انہاں نو کی آندے نے ارکان اسلام۔ انہاں 5 ارکان وچوں سب تو پہلا تے کلمہ ہے، تے کلمہ شریف تو بعد جس کی سب تو زیادہ تاکید کیتی گئی ہے وہ نماز ہے، کیونکہ زکوٰۃ او دیتے فرض ہے جڑا صاحب نصاب ہے، دوجے تے زکوٰۃ نہیں۔ اور پھر وہ بھی سال دے بعد 1 مرتبہ، اسی طرح روزے سال دے بعد 1 مہینہ جو ماہ رمضان المبارک دا ہے اس دے اندر فرض نے، باقی فرض نہیں، نفل نہیں، اگر کوئی رکھے مرضی نہ رکھے مرضی۔ اسی طرح حج او دیتے ہے جس نو اللہ طاقت دیتی ہے، استطاعت ہے جس کے اندر ہمت ہے، او دیتے حج فرض ہے، تے او بھی زندگی 1 مرتبہ، بار بار حج فرض نہیں، زندگی 1 مرتبہ حج فرض ہے۔ اگر دوبارہ حج کرے گا تو نفلی ہوئے گا، فرض نہیں ہوئے گا۔ وہ بھی کہہ دیتے جنہوں اللہ طاقت دیتی ہے، ہمت دیتی ہے، استطاعت ہے، زندگی 1 باری حج فرض ہے، روزے بھی سال بعد، زکوٰۃ بھی سال بعد۔ وہ بھی جے دیتے جنہوں جدے کل نصاب ہوئے، جو صاحب نصاب ہے اس کے حج زندگی 1 مرتبہ فرض ہے، وہ بھی جڑا صاحب استطاعت ہے۔ جبکہ نماز پاویں امیر ہے تے پاویں غریب ہے، پاویں مرد ہے پاویں عورت ہے، پاویں گدا ہے پاویں بادشاہ ہے، پاویں عربی ہے پاویں اجمی ہے، پاویں کالا ہے تے پاویں گورا ہے۔ نماز روزانہ کلمہ پڑھنے والے تے مسلمان تے 5 مرتبہ فرض ہے۔ اس واسطے نماز دی زیادہ تاکید کیتی گئی ہے۔ اور قرآن مجید کے اندر اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، فرمایا جنت انساناں نو اساں پیدا ہی اس واسطے کیتا ہے کہ میری عبادت کرنا۔ انہاں دی تخلیق دا یعنی حضرت انسان دی تخلیق دا مقصد ہی اللہ تعالیٰ دی عبادت ہے۔ انسان ایویں دنیا وچ بے فائدہ اور بیکار نہیں آیا
قرآن مجید دے اندر رب العالمین نے ارشاد فرمایا افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون۔ اللہ رب العالمین فرماندا ہے کیا تسی گمان کر دے ہو کہ اساں تانوں بیکار اور بے فائدہ پیدا کیتا ہے؟ وَأَنَّكُمْ إِلَيْنَا لَا تُرْجَعُونَ، کیا تسی اپنے رب وال لوٹ کے نہیں جانا؟ تو انسان بھی تخلیق دا ایک مقصد ہے، جس وجہ تو اس نو پیدا کیتا گیا کوئی سبب ہے۔ تو انسان نو چاہیے اپنی تخلیق دا مقصد سمجھے کہ کس واسطے نو پیدا کیتا گیا۔ اللہ رب العالمین نے دو ٹوک الفاظ دے اندر ارشاد فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، کہ ایسا جنات انسانوں صرف اور صرف اپنی عبادت اور اپنی پہچان واسطے پیدا کیتا ہے۔ ذوق نال کہو کھاں سبحان اللہ۔ کہنے والے بڑی پیاری بات کی تھی، انہیں کیا جلوہ ہے خاص رحمت حق کا نماز میں، جلوہ ہے خاص رحمت حق کا نماز میں، جلوہ ہے خاص رحمت حق کا نماز میں، انوار قدس کا ہے نظارہ نماز میں، انوار قدس کا ہے نظارہ نماز میں، اور مولا سے اپنے ملتا ہے بندہ نماز میں، مولا سے اپنے ملتا ہے بندہ نماز میں، اٹھ جاتا ہے جدائی کا پردہ نماز میں، اٹھ جاتا ہے جدائی کا پردہ نماز میں، اور مولا میں اور بندے میں رہتا نہیں حجاب، بندے میں اور مولا میں رہتا نہیں حجاب، بے پردہ ہے تجلی مولا نماز میں، بے پردہ ہے تجلی مولا نماز میں، جلوہ ہے خاص رحمت حق کا نماز میں، انوار قدس کا ہے نظارہ نماز۔ ذوق نال کہو سبحان اللہ۔ مولانا روم رحمت اللہ تعالی علیہ بیان فرما دینا
اپنی کتاب مسنوی شریف دے اندر واقعہ لکھ دین اللہ دے کامل ولی حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ اجے ولایت دی منزل تے فائز نہیں ہوئے، ولایت دی دنیا وچ قدم نہیں رکھیا، اللہ نے انہاں نوں 7 ملکاں دی بادشاہی دتی ہے۔ 7 ملکاں دی بادشاہی دے کول ابراہیم بن ادہم دے کول ایک راتی اپنے شاہی بستر دے اندر، شاہی بستر سے شاہی خانے دے اندر، شاہی روم دے اندر ابراہیم بن ادہم لیٹے ہوئے نے، اچانک آندے نے مینوں انج پتہ لگیا جویں بادشاہ دے محل تے شاہی محل دی چھت تے کوئی لوگ پہ پھر دے نے، آندے نے میں باہر نکلیا آواز دے کے پوچھیا کون یہ میرے محل دی چھت تے تانوں پتہ نہیں بادشاہ دا محل ہے، بادشاہ دا محل ہے تے دی چھت پہ پھر دیو۔ وہ کہنے لگے اسی اونٹ پہ تلاش کرنے کی پہ تلاش کرنے اونٹ پہ تلاش کرنے بڑے حیران ہوئے ابراہیم بن ادہم کہنے لگے چلے ہوئے جے کدے مکانہ دیا چھتاں تے بھی کسے نے اونٹ لبے نے، اونٹ لبنے تے چراگاہ وچ جا کے لبو، اونٹ لبنے نے تے فصلیں جا کے لبو، کھیتیاں وچ جا کے لبو، مکانہ دیا چھتاں تے کدے اونٹ لبے۔ اور در حقیقت اللہ دے فرشتے سن، انسانی شکل دے اندر آئے سن، ابراہیم بن ادہم نو نصیحت کرن واسطے آئے سن، اشارہ دین واسطے آئے سن۔ انہاں نے کیا اوے اللہ دے بندیو کدے مکانہ دیا چھتاں تے اونٹ نہیں لب دے، اونٹ لبنے تے جنگل وچ جا کے لبو، چراگاواں وچ جا کے لبو، ایتھے مکانہ دی چھت تے کدے اونٹ کسے نے نہیں لبے۔ او اللہ دے فرشتے جڑے انسانی شکل وچ آئے سن کہن لگے اے ابراہیم اگر مکان دی چھت تے اونٹ نہیں لب دے پھر نرم نازک بستر تے کدی رب بھی نہیں لبیا۔ نرم و نازک بستر تے کدے رب بھی، ہاں اللہ دی تلاش واسطے رب لبن واسطے بھی پھر محنتاں کرنیاں پیندیاں نے، مشقتاں کرنیاں پیندیاں نے، راتاں جاگنیاں پیندیاں نے، شب بیداری کرنی پیندی ہے، اپنیاں نینداں اڑانیاں پیندیاں نے، اللہ دی بارگاہ دی اندر سوز و گداز دے نال گڑ گڑا کے او دی بارگاہ دی اندر جبین نیاز جھکا کے رو رو کے رب نو منانا پیندا ہے، پھر رب ملدا ہے، رب دی پہچان تے قرب تاں حاصل ہوندا ہے، نرم و نازک بستر تے کدے رب لبیا نہیں۔ حضرت ابراہیم بن ادہم کہندے نے اے گل جناب میرے دل تے لگ گئی، دل تے چوٹ کر گئی یہ بات، آندے نے اس کے بعد پھر اس راتی مینوں نیند نہیں آئی، کہندے نے جدوں دن چڑھیا آندے نے میری جڑی خادمہ سی نکرانی انہوں میں کیا جا کے میرا بچھاونا بچھاؤ، مینوں نیند آئی ہے، آرام کرنا چکے رات دا میں جاگیاں ستا نہیں، آندے نے جدوں میری نکرانی تے خادمہ گئی انہیں شاہی بچھونا بچھایا، شاہی بستر بچھایا، نرم و نازک بستر ویکھ کے انہیں جناب والا خادمہ نے کی کیتا کہن لگی وینیا کنا کہ نرم نازک کنا جناب نرم بستر اتے لیٹ گئی، بادشاہ اندے میں آیا ویکھیا بادشاہ دے بستر تے نکرانی لیٹی ہے، غصے دے نال انہوں چھڑی ماری ہے، تینوں پتہ نہیں بادشاہ دا محلے تو اے دے تے لیٹی ہیں، انہیں آسمان وال منہ کر کے مسکرایا، او خادمہ مسکرا پئی ہس دیئے، بادشاہ دے تینوں ماریا ہے، تینوں مار پئی ہے، تینوں رونا چاہی دے، ہس دی کیوں پئی ہے؟ انہیں خادمہ نے ایک بڑی سونی گل کی تھی، آندھی یہ 2 کڑیاں میں ستی نائی اتے اینی آفت آئی، اوہ 2 کڑیاں میں ستی نائی اتے اینی آفت آئی، اس
دا حشر کی ہو سی جس نے تے ساری عمر گوائی نکرانی آندی ہے دو کڑیاں ستیاں تینی سزا ملی ہے اس بستر سے دو کڑیاں سون دی انی سزا ہے پھر بادشاہ دی کنی سزا ہوئے گی جنہیں ساری زندگی غفلت دے اندر اس بستر سے گزار چھڑی ہے بادشاہ دا ایک گلوی میرے دل تے چوٹ کر گئی آندے نو محل چھڑ دیتے پھر بادشاہی چھڑ دیتی جنگل دے کنارے تے ڈیرا لا لے آئے اوتھے پھر دن رات مسلح پاکی اللہ دی عبادت دی اندر اپنی باقی زندگی دریا دے کنارے تے اللہ دی عبادت دی اندر گزار چھڑی پتہ لگ گیا نرم و نازک بستر سے رب ملدا نہیں شاہی محل چھڑیا بادشاہی چھڑی پھر اللہ نے مقام ولایت بھی دیتا ہے انہیں بڑے جنابے والا ولی پھر بڑے نے ابراہیم بن ادھم رحمت اللہ علیہ بڑا مقام پایا ولایت دی دنیا دی اندر بڑا مرتبہ پایا پائیو پتہ لگا انسان دی تخلیق دا مقصد انسان دے دنیا تیان دا مقصد زندگی عیش و عشرت دے نال گزارنا نہیں زندگی غفلت دی اندر گزارنی نہیں بلکہ اس دا مقصد اللہ دی عبادت اللہ دی پہچان ہے اللہ تعالیٰ نے کائنات دی اندر جو کچھ بھی پیدا کیتا ہے نا وہ دا کوئی نہ کوئی مقصد ہے اپنے اس قدرت دے کارخانے دے اندر رب العالمین نے کوئی شے بیکار اور بے فائدہ پیدا نہیں کی ہر شے دا مقصد ہے لیکن ساری کائنات اپنا اپنا مقصد ادا پہ کر دی ہے اپنا اپنا مقصد پورا پہ کر دی ہے اگر غافل ہے تو ایک انسان ہے ایدی بھی تخلیق کا کوئی مقصد ہے لیکن انسان اپنی تخلیق دا جو مقصد ہے وہ ادا نہیں پیا کردہ اور پورا نہیں پیا کردہ اے انسان سوچ اللہ نے کائنات تیرے واسطے بنائی ہے کائنات تینوں رب نے اپنی ذات واسطے بنایا ہے آکھن والے نے تاں کر کے آکھیا جانور پیدا کیے تیری وفا کے واسطے جانور پیدا کیے تیری وفا کے واسطے کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے جانور پیدا کیے تیری وفا کے واسطے کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے اور چاند سورج ستارے ہیں ضیاء کے واسطے چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے سب جہاں تیرے لیے اور تو خدا ذوق نال کہو سبحان اللہ اللہ تعالیٰ نے جنی بھی مخلوق پیدا کیتی ہے نا
اونا دی ہر ایک مخلوق دی کلی کلی ایک عبادت ہے تے کلی کلی تسبیح ہے۔ قرآن پاک کہ اللہ تعالیٰ فرماندہ ہے کل قد علم صلاتہ و تسبیحہ۔ یہ آیت پچھے شروع ہو رہی ہے الم تر ان اللہ یسجد لہ من فی السماوات ومن فی الارض۔ تو اللہ رب العالمین فرماندہ ہے کل قد علم صلاتہ و تسبیحہ۔ الم تر ان اللہ یسبح لہ من فی السماوات والارض۔ کل قد علم صلاتہ و تسبیحہ۔ زمین و آسمان دے اندر جو کچھ ہے اللہ فرماندہ ہے ہر ایک اپنی نماز بھی جاندہ ہے تے تسبیح بھی جاندہ ہے۔ ہر ایک اپنی نماز و تسبیح جاندہ ہے۔ اس تو پتہ لگا ہر مخلوق دی الگ عبادت بھی ہے، ہر مخلوق دی الگ تسبیح بھی ہے۔ کل قد علم صلاتہ و تسبیحہ۔ ہر ایک مخلوق اپنی عبادت بھی جان دی ہے، اپنی نماز صلاتہ و تسبیحہ، اپنی تسبیح بھی جان دی ہے۔ ساری مخلوقات اللہ تعالیٰ نے عبادتاں ونڈ ونڈ کے دیتیاں نے۔ توجہ فرمانا ذرا، مثال کے طور تے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم معراج والی رات جو آسمانہ تے میرے آقا تشریف لے گیا نا، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے دیکھیا ایک آسمان تے ایسے فرشتیاں دی جماعت ہے جڑے قیام وچ کھڑے نے۔ تے جبریل امین علیہ السلام عرض کرتے نے یا رسول اللہ جدوں تو رب نے انہوں بنایا قیام وچ نے تے قیامت تک کے نہ قیام وچ ہی کھڑے رہے۔ پھر ایک آسمان تے میرے آقا فرشتیاں دی جماعت ویکھی جڑے رکوع وچ کھڑے نے۔ جبریل امین عرض کرتے نے یا رسول اللہ جدوں تو پیدا ہوئے نے رکوع وچ نے تے قیامت تک کے نہ رکوع وچ ہی رہنا۔ پھر میرے مصطفیٰ کریم نے تیسرے آسمان تے فرشتیاں دی ایک جماعت ویکھی جڑے سجدے چ پے نے۔ جبریل امین عرض کرتے نے یا رسول اللہ جدوں تو پیدا ہوئے نے سجدے چ نے قیامت تک سجدے چ ہی رہنا۔ یعنی جنہاں نو قیام والی عبادت ملی ساری زندگی انہاں دی قیام وچ گزر گئی، جنہاں نو رکوع والی عبادت ملی ساری زندگی رکوع وچ گزر گئی، جنہاں نو سجدے والی عبادت ملی ساری زندگی انہاں دی سجدے وچ گزر گئی۔ دنیا دی مخلوقات ویکھ لو، شجر و حجر نو ویکھ لو، انج لگدا ہے جویں سارے قیام وچ نے، شجر و حجر قیام وچ نے، چوپائے ویکھ لو انج لگدا ہے سارے رکوع وچ نے۔ حشرات الارض یعنی زمین تے جو رنگن والے کیڑے مکوڑے انہاں نو ویکھو انج لگدا ہے سارے سجدے دی حالت وچ نے۔ کدے غور نال مینڈک نو ویکھو انج لگدا ہے جویں اتحیات دی حالت وچ ہے۔ اللہ فرماندا ہے کل قد علم صلاتہ و تسبیحہ۔ ہر ایک مخلوق اپنی عبادت بھی جان دی ہے، اپنی نماز بھی جان دی ہے، اپنی تسبیح بھی جان دی ہے۔ با حضرت انسان تیری عظمت تو قربان جاواں، تیرے مقدر تو قربان جاواں، تیری قسمت تو قربان جاواں، تینوں اللہ نے ساری مخلوقات دی عبادت دا مجموعہ دے چھڑے۔ ساری مخلوقات رو اللہ نے جو عبادتاں ونڈ ونڈ کے دیتیاں نے، تینوں کلیاں ساری عبادتاں وہ کٹھیاں دے چھڑیاں نے۔ تیرا دل کرے تے قیام کر، دل کرے تے رکوع کر، دل کرے تے سجدہ کر، دل کرے تے اتحیات جو بیٹھ جا۔ اس ساریاں عبادتاں کٹھیاں اگر کسے نو ملیاں تو کڑی مخلوق کے صرف اشرف المخلوقات تائیں انوان دینے۔ لیکن اسی دے ماشاءاللہ دا بڑا ہی حق ادا کیتی بیٹھے ہیں نا، اشرف المخلوقات بڑا ہی حق ادا کیتی۔ تو میرے پائی یہ رب دا اتنا بڑا کرم اور احسان ہے، اس رب کائنات نے ساڑے اپنے پیارے محبوب دا صدقہ ساڑے تے کرم فرمایا ہے۔ اور میں کئی مرتبہ حدیث پاک سنا چکے ہیں، بخاری مسلم دی حدیث ہے، میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر عرض کیتا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت تک آپ دی امت پیدا ہوندی رہنی تے قیامت والے دن تسی اپنی ساری امت نو کیویں پہچانو گے؟
اے بھی میرا امتی ہے، اے بھی میرا امتی ہے، کیویں انہاں دی پہچان کر کے تے انہاں نو جنت وچ شفاعت کر کے لے جاؤ گے؟ میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ میری امت بڑی آسانی نال پہچانی جائے گی۔ فرمایا انہاں دے اعضائے وضو چمک دے ہون گے، غر المحجلین، حدیث پاک دے لفظ، میری امت دے اعضائے وضو چمک دے ہون گے، یعنی چہرہ، دونوں بازو ہتھاں سمیت، دونوں پیر، اعضائے وضو، فرمایا میری امت دے ہر ایک فرد دے، ہر میرے امتی دے اعضائے وضو چمک دے ہون گے، میں اے دے نال پہچان لواں کہ آ میرا امتی ہے۔ میں بڑی وڈی گل کیتی ہے، شاید تسی توجہ نہیں فرمائی۔ میرے آقا کریم نے کی فرمایا، میری امت دے وضو والے اعضاء او چمک دے ہون گے۔ اچھا وضو کران گے تے پھر چمکن گے یا وضو تو بغیر ہی چمک دے رہن گے؟ بڑی گہری بات میں کیتی ہے، کئیاں نے نیند وچ گزار چھڈی ہے۔ میں عرض کیتا ہے میرے مصطفیٰ کریم نے کی فرمایا صلی اللہ علیہ وسلم، میری امت دے وضو والے اعضاء چمکدار ہون گے، نورانی ہون گے، چمک دے ہون گے۔ جے وضو کیتا پھر چمکن گے یا وضو نہ کیتا تے پھر کریں گے تو پھر چمکن گے نا۔ اچھا کلہ وضو کر کے گھر ٹر گئے پھر چمکن گے یا نال نماز پڑھی تے پھر چمکن گے؟ اچھا ایتھے میں ایک اور بات ایتھے تواڈے سے نشین کرا دیواں۔ پہلی امتاں جڑیاں سن حضرت موسیٰ علیہ السلام دی امت، حضرت عیسیٰ علیہ السلام دی امت، دیگر نبیان دی امتاں، کیا او بغیر وضو تو نماز پڑھ دے سن؟ بولو نہیں، وضو بھی کر دے سن، بغیر وضو تو نہیں سن پڑھ دے، لیکن اے شرف انہاں نو نہیں، اے شرف انہاں نو، اگر انہاں دے بھی اعضائے وضو چمک دے ہوندے پھر تے سارے رل مل گئے۔ پھر حضور دے امتی وچوں ممتاز کیویں ہون گے؟ انہاں دا نکھیڑا کیویں ہوے گا؟ انہاں سابقہ امتاں دے جڑے لوگ پاویں وضو بھی کردے سن، نماز بھی پڑھدے سن، انہاں دے اعضائے وضو نہیں چمکدار ہونے۔ اگر اعضائے وضو چمکدار ہونے نے قیامت والے دن، یعنی چہرہ تے دوویں بازو تے دوویں پیر چمکدے ہونے نے، نورانی ہونے نے، تے صرف ایس امت دے پتہ لگا اے ساڈا کوئی کمال نہیں، اے سارا صدقہ مدینے والے نبی دا، یہ انہاں دا کرم ہے، انہاں دا احسان ہے ساڈے تے۔ اللہ تعالیٰ نے سانو انہاں دی امت وچ پیدا فرمایا ہے۔ اللہ اکبر، ذوق نال بول سبحان اللہ۔ رب دی رحمت نازل ہووے تے خاص نمازی جیڑے رب دی رحمت نازل ہووے تے خاص نمازی جیڑے روز قیامت چمکا مارا اتے کل نمازیاں چہرے کل نمازیاں چمکا مارا روز قیامت چمکا مارا اتے کل نمازیاں چہرے
پچھلے نبیاں دیاں امتاں تے بھی نماز فرض، لیکن شرف انہاں نو نصیب نہیں بلکہ خاص اس امت نو اللہ نے شرف عطا فرمایا ہے۔ اس امت دے نمازی قیامت والے دن میرے آقا فرمایا انہاں دی عذاب وضو چمک دے ہون گے۔ نماز پچھلیاں امتاں تے بھی فرض، قرآن وچ اللہ نے کئیاں نبیاں دیاں امتاں دی نمازاں دا تذکرہ کیتا ہے۔ مثال دے طور تے جناب حضرت ابراہیم علیہ السلام آپ دی امت تے اللہ نے نماز فرض کیتی۔ اللہ دے نبی دعا کر دینے رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی، یا اللہ مینوں بھی نمازی بنا، میری اولاد نو بھی نمازی بنا۔ اے جڑی نماز وچ اسی دعا کرنے اے حضرت ابراہیم علیہ السلام دی منگی دعا ہے۔ حضرت ابراہیم پتہ لگا آپ دی امت تے بھی نماز فرض ہے، اسی طرح حضرت اسماعیل علیہ السلام دی امت تے بھی اللہ فرماندا ہے وذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا وکان یأمر اہلہ بالصلاة۔ اللہ فرماندہ ہے میرے پیغمبر حضرت اسماعیل علیہ السلام بھی اپنے اہل خانہ نو نماز دا حکم دین دے، نماز دا حکم دین دے سن۔ اسی طرح حضرت اسحاق علیہ السلام، حضرت یعقوب علیہ السلام دا تذکرہ قرآن چ پڑھ لے۔ اللہ فرماندا ہے وجعلناہم ائمۃ یہدون بامرنا واوحینا الیہم فعل الخیرات واقام الصلاۃ۔ حضرت اسحاق علیہ السلام، حضرت جناب یعقوب علیہ السلام، حضرت لوط علیہ السلام، انہاں تیناں نبیاں دے بارے اللہ فرماندا ہے اساں انہاں نو بھی نماز دا حکم دیتا سی۔ اسی طرح حضرت جناب عیسیٰ علیہ السلام دا تذکرہ قرآن وچ پڑھ لے۔ اللہ رب العالمین فرماندا ہے میرے پیارے پیغمبر تے بندے حضرت عیسیٰ روح اللہ نے اپنی ماں دی گود وچ انج کر کے کلام کر دیوں آکھیا ہے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنتو واوصانی بالصلاة۔ اللہ دے پیارے پیغمبر حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام بھی آندنا مینوں حکم دیتا گیا نماز پڑھن دا۔ پتہ لگا سابقہ جڑیاں امتاں نے انہاں تے بھی اللہ نے نماز فرض کیتی ہے، کلیاں تیرے تے نہیں پر تیرے تے اپنے محبوب دا صدقہ اللہ نے خاص کرم نوازی کیتی ہے۔ انہاں تے پاویں 2 یا 3 نمازاں پر جنی عبادت کرنی انہاں ثواب اس امت دے بارے اللہ فرماندا ہے چونکہ اللہ نے اپنے محبوب نو 50 نمازاں دے کے کلیا سی۔ پھر میرے آقا بار بار چکر لاؤندے رہے، اللہ دی بارگاہ وچ کمی دی التجا کردے رہے۔ اللہ نے 45 معاف کر دتیاں تے 5 باقی رہیاں۔ اللہ رب العالمین نے فرمایا محبوب من جاء بالحسنۃ فلہ عشر امثالها۔ اللہ فرماندا ہے لا تبدیل لکلمات اللہ۔ اے محبوب ساڈا حکم کدے ٹلدا نہیں۔ اے محبوب ہن تواڈے امتی پڑھن گے 5 ثواب 50واں دا دیواں گا۔ پڑھنیاں 5 نے تے ثواب ساڈا کوئی کمال نہیں ہے۔ کی خیال ہے ساڈا یہ سارا صدقہ مدینے والے نبی صلی اللہ علیہ وسلم، میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا صدقہ اللہ اس امت تے کرم نوازیاں پیا فرما۔ پھر یہ بات بھی اتھے میرے ذہن چاہ گئی، اللہ تعالی نے حج دا حکم دیتا ہے تے زمین تے، روزیاں دا حکم دیتا تے زمین تے، اللہ نے زکاة دا حکم دیتا ہے تے آیتاں زمین تے نازل کیتیاں، پر جدو نماز دی واری آئی اللہ نے زمین تے نہیں محبوب نو عرشاں تے بلا کے اے تحفہ دیتا ہے۔
اس دی اہمیت سمجھو، اے او تحفہ ہے اللہ زمین تے بھی دے سکدا سی، زکات زمین تے دتی، روزے زمین تے عطا فرمائے، حج دا حکم زمین تے آیتاں نازل فرما کے اپنے محبوب نے حکم دیتا ہے کہ اللہ نماز دے حکم دی آیتاں بھی نازل ایتھے ہی فرما سکدا سی، لیکن اللہ نے انج نہیں عرشاں تے بلایا ہے، اوتھے اپنے محبوب نو تحفہ دیتا ہے۔ اے او تحفہ ہے جڑا کائنات وچ ایک یار نے دوسرے یار نو دیتا ہے، انج دے یار نہیں، انج دا کوئی دوجا ہے ہی نہیں۔ خالق کائنات نے اپنے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے عطا فرمایا ہے، اس خالق جیسا محب کوئی نہیں تے ساڈے نبی جیا محبوب کوئی نہیں، یہ تحفہ عطا فرمایا۔ کوئی بندہ تو انہوں تحفہ دے وے تسی قبول نہ کرو، دکھ لگدا ہے کہ نہیں؟ اس بندے نو دکھ، تسی کسے نو تحفہ دے وہ قبول نہ کرے، دکھ لگے، یار میں بڑے چاہ نال دیتا ہے، بڑی محبت نال دیتا ہے، بندے نے تحفہ قبول نہیں کیتا تے رب نے جڑا یار نو تحفہ دیتا ہے جی اسی او قبول نہ کریے، نماز نہ پڑھیے، محبوب کریم صلی اللہ علیہ وسلم نو دکھ ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ اس واسطے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز وچ میری اکھاں دی ٹھنڈک ہے، قرۃ عینی فی الصلاۃ، فرمایا نماز وچ میری اکھاں دی۔ تو میں بات عرض کر رہا ساں اے او حکم ہے، اے او رکن ہے نماز جڑا اللہ نے زمین تے نہیں عرشاں تے محبوب نو بلا کے عطا فرمایا ہے۔ اللہ اکبر، کہنے والے بڑی پیاری بات کی تھی، ذوق نال کہنا سبحان اللہ۔ ذوق نال کہہ سبحان اللہ۔ کہنے والے نے آکھیا یہ پہلا فرض تھا نازل ہوا جو عرش اعظم سے، یہ پہلا فرض تھا نازل ہوا جو عرش اعظم سے، ذوق نال کہو سبحان اللہ۔ یہ پہلا فرض تھا نازل ہوا جو عرش اعظم سے، اسی کی ہوگی سب سے پہلے پرسش ابن آدم سے، سب تو پہلے قیامت والے دن یہ دائی سوال کیتا جانا ہے۔ اس واسطے بندہ مومن نو چاہیے زندگی دی اندر رہ کے دی تیاری کر لگا۔ آخری ایک دو جملے عرض کر کے اپنی بات سمیٹن لگا، ذوق نال بولنا سبحان اللہ۔ بزرگ لکھ دینے ایک علاقے دے اندر چوراں دا ایک ٹولا آیا، چوری دے ارادے نال ایک گھر چ داخل ہو، اللہ دی قدرت اتفاق ایسا ہویا کہ اہل خانہ گھر والے جاگ گئے، تے جدوں گھر والے جاگ جان تے پھر چوراں نے دوڑ لا دتی، گھر والے پیچھے نشے انہاں دے، شور مچایا، محلے والے اٹھ گئے، جاگ گئے، چور دوڑے گلی بازار دی اندر ایک دو گلیاں دا موڑ ولایا تے اگے مسجد، پرانے دور دے اندر مسجداں نو راتی تالے نہیں سن لگدے، پرانے دور وچ مسجداں نو راتی وی تالے تے ہن دینے وی، دیکھ لو پھر آپ پہ اندازہ۔ خیر تالے نہیں سنوندے مسجداں نو رات دے وقت، دوڑے چور مسجد دے اندر داخل ہوئے، ڈر تو کدے پھڑے نہ جائیے تے بغیر وضو تو ایویں جھوٹی موٹھی ایداں ہاتھ بن کے نیت نماز دی کر کے کھڑے ہو گئے۔
झूठी नीयत करके ना ते उन्हां दी नमाज पढ़न दी नीयत दा इरादा सी ते ना ही उन्हां ने वुजू कीता सी ओते डर तो बचण वास्ते उन्हां नमाज नीत लई ते जेड़े महल्ले वाले दौड़े दौड़े मस्जिद दे दरवाजे ते आए चोर लभण वास्ते जदों दरवाजे ते पहुंचे ना ते एक दूजे नूं पुछण लगे चोर किधर गया किसी आख्या यार इधर गया किसी आख्या इधर गया एक बंदा विच बोलिया उन्हें कहा मैनूं लगदा है कि चोर मसीते वड़ गए ने ते उन्हां जाके नमाज नीत लई है ए चोर खड़े ने ओ दूए बंदे कहन लगे नहीं हया कर शर्म कर तेनू पता नहीं तहज्जुद दा वेला है चोर नहीं है ते तहज्जुद पढ़न वाले नमाजी आए ये बंदे बाहर आपस विच गल्लां पे करदे ने चोर अंदर खड़े होके झूठी नमाज दी नियत बन के ना जेड़े खड़े ने ये सारियां गल्लां सुनदे ने पे ते अपने दिल ही दिल च ख्याल पे करदे ने ते आंदे ने पे दिल उन्हां दे ज़मीर ने जदों झंझोड़िया ना ते दिल कहंदा पिया अज झूठी मूठी नियत दी नमाज दी नियत बन्नी है झूठी नमाज पढ़न डे आ रब ने पर्दे रख लेने जे सच्ची नियत कर लई अल्लाह कयामत वाले दिन भी पर्दे रख लेगा झूठी मूठी जे नियत की नमाज दी ते अल्लाह ने बचा लिया फड़े जान तू ते जे सच्ची नियत कर लईए ते कयामत वाले दिन उथे भी अल्लाह पर्दे अल्लाह उथे भी निजात नमाज नमाज एक ऐसी इबादत है देख लो पर्दे पा देंदी बंदे दे गुनाह इसे वास्ते फरमाया ना अल्लाह रब्बुल आलमीन ने कुरान में इन्न सलात तन्हा अनिल फहशाई वल मुनकर बस एक जुमला आखिरी जनाब हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम दी उम्मती औरत है नमाज मगरिब दा वेला होया चूंकि औरतां शाम दे वक्त पिंडां च तुहानू पता है गर्मियां दे मौसम विच घर च तंदूर लगे होंदे ने ते उत्ते रोटी पकांदियां उस माई ने अपने घर विच तंदूर बालिया तंदूर बलंडिया इधरों नमाज मगरिब दा वेला होया उन्हें जनाबे वाला तंदूर छड्डिया ते नमाज दी नियत बन लई वुजू करके शैतान इंसानी शक्ल औरत दी शक्ल च आ गया ते कहन लगो अल्लाह दी बंदी है तू नमाज नीत लईए तंदूर ठंडा हो जाएगा फिर रोटी किवें लावेगी दोबारा तंदूर गर्म करना पवेगा छड़ दे नमाज छड़ दे पहले रोटी ला ला बाद च नमाज पढ़ लई शैतान दा काम है ना जदों बंदा नमाज पढ़दा ते वसवसे पांदा है ख्यालात ले आंदा हां जी जेड़े भुल्ले काम होंदे ने नमाज जो सारे चेते आ जाते ने वसवसा पाण वास्ते शैतान आया कहन लगा अल्लाह दी बंदी है उस औरत दी शक्ल विच आया ना शैतान ते ओ कहन लगी औरत बन के अल्लाह दी बंदी है तू नमाज नीत लई तंदूर ठंडा हो जाएगा पर उस अल्लाह दी बंदी दी इबादत विच मासा फर्क आया उन्हें नमाज जारी रखी शैतान क्या भी इनू मैं ते नमाज तो इदा नहीं डक सकिया उन्हें दूसरा हरबा इस्तेमाल किया शैतान कहन लगा अल्लाह दी बंदी वेख तेरा छोटा जा बच्चा तंदूर बलदा पे किते गिर जाएगा अग दे अंदर तोड़ दे नमाज वसवसा पाया लेकिन फिर भी ओदी नमाज च फर्क नहीं आया शैतान ने जानबूझ के बच्चे नु चुकिया ते बलदे तंदूर च सुट दिता ते शोर मचा के किया अल्लाह दी बंदी है वेख तेरा बच्चा तंदूर च गिर गई सड़ जाएगा जल जाएगा इको एक तेरा इकलौता बेटा है पर फिर भी उस अल्लाह दी बंदी दी नमाज च फर्क नहीं आया सलाम फेरिया नमाज पढ़ के जदों फारिग होई है ना ते जाके तंदूर च वेखिया अल्लाह ने अंगारियां नु मोती बना छड्डिया ते बच्चा खेड़दा है पिया बात नु फकी अबू लैस समरकंदी रहमतुल्लाह अलैह अपनी किताब तंबीहुल गाफिलीन दे अंदर बयान कीता है इससे बात नु नुज़तुल मजालिस के अंदर इमाम अब्दुल रहमान बिन अब्दुल सलाम सफूरी शाफी रहमतुल्लाह अलैह बयान कीता है बच्चा अंगारियां नाल मोती अल्लाह ने बड़ा ते अग ठंडी कर दिती ओ खेड़दा है पिया माई ने अपने पुत्र नु बाहू फड़िया ते तंदूर विच बाहर कढिया सही सलामत बच्चा है ए गल फैलदी ना महल्ले विच जनाब हजरत ईसा अलैहिस्सलाम तक जेड़े उस वक्त उन्हां दे नबी सन उन्हां तक पहुंची हजरत ईसा अलैहिस्सलाम ने उस माई नु बुलाया बुला के पूछया दस किड़ा काम करदी है जिदी वजह नाल अल्लाह ने तेनु इना दर्जा इना मकाम ते मर्तबा दिता है ओने आख्या होर ते कुछ नहीं बस जदों नमाज दा वेला हो जावे सारे काम मैं छड़ के नमाज नीत लैंदी आ नमाज च मैं कदे गफलत नहीं करदी लेकिन हुण वेख लो इतनियां बड़ियां मस्जिदां इतनियां बड़ियां आबादियां
قلندر لاہوری رحمت اللہ علیہ نے فرمایا سی اچھی کہ سبحان اللہ انہیں کیا مسجد مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے مسجد مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے اور کتے قلندر لاہوری نے فرمایا مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی ہے برسوں میں نمازی بن نہ سکا مسجدہ بڑی شاندار بنا چھڑیاں بڑی بڑی جناب رونقاں نقش و نگار خوبصورتی اتنی بڑا چھڑی پر یاد رکھنا یہ رنگ تے روغن نال یہ ٹیل تے پتھر نال مسجدہ آباد نہیں ہوں دیاں اگرچہ خوبصورتی ہے یہ جگہ برحق ہے مندہ اس گلنوں پر مسجدہ آباد نمازیاں نال ہوں دیاں نے مسجدہ دی آبادی کچی مسجد ہوئے تے نمازیاں نال پری ہوئے تے وہ آباد ہے تے ٹیل تے پتھر تے نقش و نگار ہوئے تے نمازیاں تو ویلی ہوئے وہ آباد نہیں آباد مسجد نمازیاں نال باندھی ہے اللہ تعالیٰ سانو سب نو 5 وقت دا سچا تے پکا نمازی بنائے اللہ تعالیٰ سانو 5 وقتی نماز پابندی نال ادا کرن دی توفیق عطا فرمائے انشاءاللہ العزیز آئندہ جمعۃ المبارک تے نماز دیاں شرطاں اور نماز دے فرائض پھر اس تو اگلے جمعے تے انشاءاللہ نماز دے جو دیگر ارکان نے نماز دے اندر قرات کرن دا کی حکم ہے قیام دا کی حکم ہے ترتیب وارے سے طرح 4-5 جمعے انشاءاللہ میں نماز دے فضائل و مسائل ہی عرض کردہ رہاں گا اللہ تعالیٰ سنو سبنو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین